درود شریف ہوئے اللہم صلی علی سیدنا اے مختصر دے صرف دے مرگرو تا چا الحمدللہ دے خلق و بلاللہ روس نشتا چا راضی نے انشاءاللہ چرت برا دی جمعیت رمہ اسلام تا برا دی چرت برا دی جمعیت رمہ اسلام تا برا دی یہ چیزیں جمعیت تا برا دشمن کا قائد بہانی شوی دیتا پڑا